मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061337113, मोहम्मद उस्मान 030061711415। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن قدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. آمنت بالله صدق الله العظيم. अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। भाई इधर सामने माशाल्लाह तशरीफ ले, आप थोड़ा पीछे हो, थोड़ा इधर साथ में। ठीक है ठीक है ठीक है ठीक है, कोई गल नहीं। आपके सामने एक नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह अल्लाह कितना प्यारा चेहरा कमली वाले का। अल्लाह अल्लाह
کتنا پیارا چہرہ کملی والے کا، عزت عظمت مرتبے والا، پسینہ کملی والے کا، عزت عظمت مرتبے والا، پسینہ کملی والے کا، طاہر و اطہر پاک منور، طاہر و اطہر پاک منور، سینہ کملی والے کا، یا مولا تو ہم کو دکھا دے، یا مولا تو ہم کو دکھا دے، جلوہ کملی والے کا، اللہ اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا، عنبر سے بہتر قطرے جو گرتے تھے پیشانی سے، عنبر سے بہتر قطرے جو گرتے تھے پیشانی سے، کتنا اعلیٰ خوشبو والا، پسینہ کملی والے کا، اللہ اللہ اتنا پیارا چہرہ کملی والے کا، عزت عظمت مرتبے والا، مدینہ کملی والے کا، طاہر و اطہر پاک منور، پسینہ کملی والے کا، یا مولا تو ہم کو دکھا دے، جلوہ کملی والے کا، اللہ اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا، قبر میں پوچھیں گے فرشتے اپنا تعارف پیش کرو، قبر میں جب پوچھیں فرشتے اپنا تعارف پیش کرو، کہہ دوں گا کہ میں تو او کہہ دوں گا کہ میں تو ہوں خادم کملی والے کا، اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا، جملے میں سے اضافہ ہیں طرف سے لکھیں، ساتھی باہر 2-4 موجود ہیں، پلیز برائے مہربانی مسجد کے اندر تشریف لے آئیں، بہت مسجد کے اندر تشریف لے آئیں۔ دنیا برتر وہ
بندے تابعدار نبی کے، دنیا میں بہتر وہ بندے جو تابعدار نبی کے، جنت تو بھی اس کو ملے گی، جنت تو بھی اس کو ملے گی جو کملی کا اللہ اتنا پیارا چہرہ کملی والے کا، عزت عظمت مرتبے والا مدینہ کملی والے کا، روشنی چاہتے ہو تو علم کو حاصل کرو، روشنی چاہتے ہو تو علم کو حاصل کرو، سیدھا رستہ اس کو ملے گا، اور سیدھا رستہ اس کو ملے گا جو تابع ہے کملی والے کا، اللہ اللہ کتنا پیارا چہرہ کملی والے کا۔ ایک چھوٹی سی اور نعت، دو چار جملے پھر انشاءاللہ بیان ہوگا۔ مکے غم خوشیاں حیدارہ مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، مکے غم خوشیاں حیدارہ مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، آود ذکر حبیب کریے، اوے اپنا بلندی تے نصیب کریے، آود ذکر حبیب کریے، اوے اپنا بلندی تے نصیب کریے، کہ جنتاں جاون لئیو راواں مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، مکے غم خوشیاں حیدار مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، عمر صدیق دی تو شان ویکھ لے، او عمر صدیق دی تو شان ویکھ لے، انہاں نال کر کے تو پیار ویکھ لے، کہ سجے کھبے نبی دے او تھاواں مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، مکے غم خوشیاں حیدار مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، آقا دیاں یاراں دا تو یار بن جا، او آقا دیاں یاراں دا تو یار بن جا، انہاں دا تو پہرے دار بن جا، نانو حضور تو دعا مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں، مکے غم خوشیاں حیدار مل گئیاں، کملی والا آیات بہار مل گئیاں۔
ابھی انشاءاللہ آپ کے سامنے قاری ہارون صاحب کا حکم ہے کہ سیرت رسول صلی اللہ علیہ وسلم تو بہت التماس ہے باہر والے ساتھیوں سے، برائے مہربانی لے آئیں، آگے مسجد میں آ جائیں، اندر بہت مہربانی اندر تشریف لے آئیں۔ آپ لوگ جو باہر بیٹھے ہیں بہت بہت مہربانی آپ لوگوں کی، مسجد میں تشریف لے آئیں۔ الحمد الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبر تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصلی علیک۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب يسر لا تعسره وتمم بالخير إنك على كل شيء قدير۔ أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم۔
ومن يطع الله ورسوله فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء عليهم وحسن أولئك رفيقا. صدق اللہ علیہ. آواز کم زیادہ کم میں آواز تھوڑی زیادہ کر دو. انہیں کیا کم کر دو تھوڑی جی جڑی ہے نا. ہر قسم دی حمد و ثنا تعریف و کبریائی بزرگی و برتری تسبیح و تقدیسات تعظیم و توقیر شان و شوکت عظمت و رفعت بلندی اللہ رب العزت دی جیڑا پوری کائنات دا خالق اور رازق حقیقی ہے. شمار اور لا تعداد درود و سلام امام الانبیاء سید الانبیاء سید المرسلین سید ولد آدم امام الحسین امام المدینہ امامنا الدنیا و امامنا الآخرہ و امامنا فی الجنہ شفیع المذنبین رحمت للعالمین حاضر رہبر پیشوا اور رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جنہاں نے اسلام دی ہر ایک چیز نو ساڈے تک پہنچایا اور اپنی رسالت
آپ صلی اللہ علیہ وسلم ادا کر دیتا۔ بڑی معذرت دے نال پہلے بھی گزارش کیتی ہے کہ جو بزرگ حضرات باہر تشریف فرماؤ پلیز بڑی مہربانی کہ مسجد دے اندر لے۔ انسان دی عزت ہے، انسان بہت ساریاں چیزاں دے نال محبت رکھ، انسان بہت ساریاں چیزاں دے نال الفت رکھ دے۔ محترم، کوئی بندہ محبت رکھ دے ہے تے والدین دے نال، کوئی بندہ محبت رکھدا ہے تے اپنی اولاد دے نال، کوئی بندہ محبت رکھدا ہے اپنے پیاریاں دے نال، کوئی بندہ الفت ہے اپنے رشتہ داراں دے نال، کوئی بندہ دے اندر چاہت رکھدا ہے اپنی برادری دے نال۔ میرے بھائی، کوئی بندہ اپنے دل دی الفت اپنی بیوی دی لے کر کے بیٹھ، عزیز کوئی بندہ رکھ دے اپنے کاروبار دے نال، محبت رکھ دے کوٹھی دے نال، بنگلے دے نال۔ محترم، کوئی بندہ دل دی اندر چاہت لے کے بیٹھے اپنی تجارت دے نال، لیکن انہاں ساریاں محبتاں نو چھڈ کے، انہاں ساریاں الفتاں نو چھڈ کے، انہاں ساریاں من چاہیاں مرضیاں دیاں محبتاں نو چھڈ کے، والدین دی محبت نو چھڈ کے، اولاد دی محبت نو چھڈ کے، بہن بھائی دی محبت نو چھڈ کے، اپنے رشتہ دار دی الفت نو چھڈ کے، اپنی برادری دی محبت نو چھڈ کے، محترم کوٹھی بنگلے دی محبت نو چھڈ کے، کاروبار دی محبت نو چھڈ کے، عزیز بھائیو اور دوستو دکان تجارت دی محبت نو چھڈ کے، اگر الفت رکھنی چاہی دیئے وہ صرف دو ہی ذاتاں نے، ایک اللہ رب العزت دی ذات ہے، دوسری او دے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ انہاں دے نال سب تو زیادہ پیار، انہاں دے نال سب تو زیادہ الفت، انہاں دے نال سب تو زیادہ محبت دل دے اندر ہونی چاہی دیئے۔ میرے برادر، آقا علیہ السلام دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے، آقا علیہ السلام دی سیرت دی سٹڈی کیتی جائے، عزیز بھائیو اور دوستو، آپ علیہ السلام دی سیرت دا ہر پہلو آلہ ہے۔ آقا علیہ السلام دی سیرت دا ہر پہلو عرف ہے۔ آقا علیہ السلام دی سیرت مبارکہ دا پہلو بہت بلند و بالا ہے۔ عزیز بھائی اور دوستو، آقا علیہ السلام نو جس نگاہ دے نال بھی دیکھیے، آپ اس نگاہ دے نال آلہ، آپ علیہ السلام دی صورت آلہ، آپ دی سیرت آلہ، آپ دا گرانہ آلہ، آپ دی ازواج آلہ، آپ دی اولاد آلہ، آپ دے صحابہ آلہ، آپ دے ساتھی آلہ۔ اگر صحابہ کرام بدر دے دیکھے جان او آلہ، اگر صحابہ احد دے دیکھے جان تے او آلہ۔ میرے برادر،
اگر صحابہ عشرہ مبشرہ دیکھے جان تے او آلہ، اگر چاروں خلیفہ دیکھے جان، خلفائے راشدین دیکھے جان تے او آلہ، میرے برادر آقا علیہ السلام دے تمام صحابہ کرام تے نظر دوڑائی جائے تے آقا دے او سب صحابہ آلہ، آقا دے اتوار آلہ، آقا دا گفتار آلہ، آقا دا کردار آلہ، آقا دا سفر آلہ، آقا دی ہجرت آلہ، آقا دا گرانہ آلہ، آقا علیہ السلام کر دی اندر نے تاں بھی بلند، آقا سفر دی اندر نے تاں بھی بلند، آقا علیہ السلام مسجد دی اندر تاں بھی بلند، آقا نماز دی اندر تاں بھی بلند، آقا مکے دی اندر تاں بھی بلند، آقا مسجد اقصی دی اندر تاں بھی بلند، آقا علیہ السلام معراج تے گئے تے تاں بھی اللہ، آقا علیہ السلام دی سیرت دا مطالعہ کسے لحاظ نل بھی کیتا جائے، کسے صورت نل بھی کیتا جائے، کسے طریقے نل بھی کیتا جائے، کسے پہلو دے نال بھی کیتا جائے، آقا علیہ السلام نو جس رنگ دے نال بھی دیکھیا جائے، آپ اس رنگ دے وچ آلہ، آپ دا بچپن آلہ، آپ دا لڑکپن آلہ، آپ دی جوانی آلہ، آپ دی عمر آلہ، آپ دی زندگی آلہ، آپ دا بڑھاپا آلہ، آپ دا بڑھاپا بلند۔ محترم عزیز بھائیو اور دوستو، اے میں نہیں کہہ رہا، اے رب دا قرآن کہہ رہے ہیں، اپنے کولو نہیں کہہ رہا۔ آؤ سپارہ 3 ہے، سورت دا نام ہے سورہ علم نشرح، علم نشرح دی آیت نمبر 4 ہے۔ رب ذوالجلال اعلان فرما دینے، اللہ فرماتے ہیں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اے پیغمبر علیہ السلام جی، اے میرے پیارے حبیب تے پیارے محبوب جی، اللہ فرماتے ہیں پیغمبر جی اساں تواڈے مقام نو بڑا ہی اعلیٰ بنایا ہے۔ اے پیغمبر جی تواڈے مقام نو بڑا عرفہ بنایا ہے، تواڈے مقام نو بڑا بلند و بالا بنایا ہے۔ اے پیغمبر ایتھوں تک تیرے مقام نو بلندیاں دیتیاں نے، اگر اذان ہو رہی ہے او دی اندر میں رب دا نام ہے، پیغمبر تیرا بھی نام ہے۔ اگر کوئی کلمہ پڑھ ہے، کلمے دے اندر اگر میں رب دا ذکر ہے تے تیرا بھی ذکر ہے۔ اے پیغمبر اگر مکے دے اندر میرا ذکر ہو رہا ہے، پیغمبر تیرا بھی نال ہی ہو رہا ہے۔ اگر مدینے دے اندر میرا ذکر ہو رہا ہے، پیغمبر تیرا بھی ہو رہا ہے۔ اور میرے برادر آن آقا علیہ السلام دا محبت ایک پہلو تواڈے سامنے گوش گزار کردا جاواں۔ بات تمہیدن نکل آئی ہے کہ اگر کوئی شاعر اپنی شاعری دے ذریعے آقا دی شان بیان کرنا چاہے تے نہیں کر سکدا، اگر کوئی مصنف اپنی تصنیف دے ذریعے آقا دا مقام بیان کرنا چاہے نہیں کر سکدا، اگر کوئی مؤلف اپنی تالیف دے ذریعے آقا دا مرتبہ بیان کرنا چاہے تے نہیں کر سکدا، اگر کوئی مؤدب اپنے ادب دے ذریعے آقا دا مقام بیان کرنا چاہے نہیں کر سکدا، اگر کوئی حافظ اپنی حافظی دے ذریعے آقا دا مقام بیان کرنا چاہے نہیں کر سکدا، اگر کوئی خطیب اپنی خطابت دے ذریعے آقا دا مقام بیان کرنا چاہے نہیں کر سکدا، اگر کوئی فقیہ اپنی فقاہت دے ذریعے آقا علیہ السلام دا مقام بیان کرنا چاہے نہیں کر سکدا۔ محترم عزیز بھائی اور دوستو، آپ دا مقام اینا آل ہے، آپ دا مقام اینا بلند ہے کہ اینا چیزاں دے اندر سبا نہیں سکدا۔ میں کدنا جی طالب علم تو آڑے سامنے جیڑا گوش گزار کر رہے ہیں، میں بھی آقا دا مقام نہیں بیان کر سکدا، لیکن بات اے ہے کہ آقا علیہ السلام دے ثنا خانہ دے اندر میں ادنا دا نام بھی شامل ہو دا ہے۔
آقا علیہ السلام دے سنا خانہ دے اندر میں آدنا دا نام بھی شامل ہو جائے. آقا علیہ السلام دے نال آنا محبت کرنے والیاں دا ذکر کیے. آقا علیہ السلام دے پروانیاں دا ذکر کریے. آقا علیہ السلام دے صحابہ کرام دا تذکرہ کریے. رب ذوالجلال اپنی مقدس کلام دے اندر اعلان فرما دین. سپارہ 10ویں سورت دا نام ہے سورہ توبہ, جا کے مطالعہ کر لینا. رب ذوالجلال اعلان فرما رہے ہیں. اللہ فرماتے ہیں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و عشیرتکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. سبحان اللہ دی آواز آ جائے اچھی سبحان اللہ. اللہ دے گھر دے اندر بیٹھے ہو. آقا علیہ السلام دا فرمان ہے جامع ترمذی دے اندر موجود ہے. امام ترمذی رحمت اللہ علیہ اپنی اس کتاب دے اندر نقل کر دینے کہ جیڑا شخص ایک دفعہ سبحان اللہ کہندا ہے کل قیامت والے دن رب ذوالجلال انہوں جنت دے اندر جیڑا عربی نسل دا کوڑا ہے 500 سال دی مسافت سفر کردہ رہے وہ درخت ختم نہیں ہو سکتا جیڑا میرے تیرے ایک دفعہ سبحان اللہ کہن دے نال جنت وچ اگ جائے گا. اس واسطے عزیز بھائیو سبحان اللہ دی گونج اچھی آواز نال آنی چاہی دیئے. اللہ دا قرآن پڑھے آ جائے سینے ٹھر جن اور سبحان اللہ دی آواز آ جائے. جدو آقا علیہ السلام دا اس میں گرامی آئے صلی اللہ علیہ وسلم دی آواز بلند ہونی چاہی دیئے. آؤنا رب ذوالجلال دا کلام پڑھ رہے ہیں. آقا کی اللہ رب العزت کی اعلان فرما رہے ہیں. اللہ فرما دینے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم. اللہ فرماتے ہیں اے میرے پیارے پیغمبر علیہ السلام دے اے رب ذوالجلال جی کی حکم ہے. اللہ جی میرے واسطے کی آرڈر ہے. اللہ فرماتے ہیں کل ان کان آباؤکم اگر تو آڈے والدین و ابناؤکم تے تھوڑے بیٹے وَأَزْوَاجُكُمْ تے تھوڑیاں بیویاں وَإِخْوَانُكُمْ تے تھوڑے پائی وَعَشِيرَتُكُمْ تے تھوڑی برادری وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او مال جڑے تسی کمان دے دے وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادًا او تجارت او کاروبار دی دے کاٹے تے نقصان کلو تسی ڈر دے دے. اللہ فرماتے نے وَمَسَاكِنُ تَرْضَوْنَا او کوٹھیاں او بنگلے او محلہ جنہ نہ تسی پیار پائے بیٹھے دے. اللہ فرماتے نے احب الیکم احب الیکم احب الیکم من اللہ ورسولہ. اگر انہا ساریاں چیزاں نو چھاڑ گے اگر انہا ساریاں ہستیاں نو چھاڑ گے اگر انہا سارے انساناں نو چھاڑ گے اللہ فرماتے ہیں والدین نو چھاڑ گے اولاد نو چھاڑ گے بیوی نو چھاڑ گے اپنے پین پائی نو چھاڑ گے اپنی برادری نو چھاڑ گے اپنے مال و متاع نو چھاڑ گے اپنی تجارت نو چھاڑ گے اپنے کوٹھی بنگلے نو چھاڑ گے احب الیکم
من اللہ و رسولہ، اگر تسی اللہ تے او دے پیارے پیغمبر علیہ السلام دے نال محبت نہ کیتی، اگر اللہ رب العزت دے نال تے او دے پیارے حبیب دے نال انہاں ساریاں ہستیاں تو وعد کے الفت نہ رکھے، پھر تسی فَتَرَبَّصُوا حَتَّى یَأْتِیَ اللَّهُ بِأَمْرِهِ، اللہ فرماتے ہیں پھر میرے تسی عذاب دا انتظار کرو، واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماتے ہیں میں ظالماں دی قوم اللہ تعالیٰ عنہ مینوں اے پتہ لگا کہ تو مدنی ولی سرکار دا کلمہ پڑھ لیا ہے، تاجدار حرم دا تو کلمہ پڑھ لیا ہے، تاجدار مدینہ دا کلمہ پڑھ کے آیا ہے، اے سعد یا اونو رکھ لے یا مانو رکھ لے، واہ سعد تیری آقا نہ محبت تو قربان تے صدقے جاوا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ نے انہاں پیروں تو ہی واپس آقا دی خدمت دے اندر آ جاندے نے، آکے آندے نے اللہ دے نبی دی آج تے معاملہ ہی بڑا عجیب دیا ہو گیا دے، آندے نے اللہ دے نبی جی آج ماجرہ بڑے ہی خراب ہو گیا ہے، اللہ دے نبی جی میں اپنے کار دے اندر گیا ہوا، اللہ دے نبی جی میری اپنی والدہ نال گفتگو ہوئی ہے، میری والدہ میں نو اے کہہ رہی آنے کہ یا او محمد نو رکھ لے یا مانو رکھ لے صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی جی اے سعد جائے تے کتھے جائے، اللہ دے نبی جی میں جاواں تے کتھے جاواں، آقا علیہ السلام خاموش نے، رب ذوالجلال نے قرآن بنا کے نازل فرما دیتا نا، سپارہ 21 سورت دا نام ہے سورہ لقمان، سورہ لقمان دا دوسرا رکوع اور دی ابتدائی آیت حوالہ نوٹ کر لو، انشاءاللہ کوشش ہے اپنے کولو کوئی گال نہیں ہوئے گی، قرآن حدیث دی انشاءاللہ بات ہوئے گی۔ اللہ فرماتے نے وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا
یُؤْتِهُمَا وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر تواڈے والدین تانوں شرک والے پاسے دا حکم دین، اگر تواڈے والدین تانوں غلط پاسے دا حکم دین، پھر انہاں دی گل نہیں مننی، انہاں دے آکھے نہیں لگنا، تابعداریاں کرنیاں نے تے رب دیاں کرنیاں نے، تابعداریاں کرنیاں نے تے میں رسول دیاں کرنیاں نے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر واپس چلے آندے نے، آکے ویکھیا معاملہ ہوئی ہے، کہنے لگے اماں جان اٹھو نا چار پائی نو دو پیوں چھاویں کر لو، اے اماں جان چار پائی نو دو پیوں چھاویں کر لو، اپنے سر تے دوپٹہ بھی لے لو نا۔ ماں کہنے لگی وے پیارے بیٹے سعد رضی اللہ تعالیٰ عنہ، وے سعدیہ انہوں رکھ لے یا مانو رکھ لے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آندے نے اماں جان تو میری ماں عظمت والی جگہ تے وے، ماں ادب والی جگہ تے وے، ماں احترام والی جگہ تے وے، لیکن اماں جان بڑی اونچی ہستی نال والا بیٹھی ہے۔ اے اماں جان اگر تیرے ورگیاں درجنوں ماواں میرے سامنے تڑپ دیاں مر جان، سعد او تے گوارا کر سکدا ہے پر نبی نو چھڑنا گوارا نہیں کر سکدا۔ اللہ رب العزت کو ان الفاظ نال اکتفا ہے، دعا ہے کہ رب ذوالجلال میرے اور تہاڑے دلاں دے اندر اپنی اور اپنے پیارے حبیب علیہ السلام دی سچی محبت پیدا فرما دے۔ علماء کرام حضرات تشریف لے آ چکے نے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔